ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ اج میں چار مصرعے باپ دی شان دے وچ پیش کر رہیا، سماعت فرماؤ۔ اونج تے ویکھن نوں لگدے بڑے سوہنے، اونج تے ویکھن نوں لگدے بڑے سوہنے، دیندے کاغذ دے پھل خوشبو نہیں۔ اونج تے ویکھن نوں لگدے بڑے ہی سوہنے، دیندے کاغذ دے پھل خوشبو نہیں او۔ رشتے دار کوئی پیو دا پیار دیوے، ایہہ تے کدی وی سکدا ہو نہیں۔ رشتے دار کوئی پیو دا پیار دیوے، ایہہ تے کدی وی سکدا ہو نہیں او۔ اپنے باپ دا جیہڑا نہیں ادب کردا، اوہنوں دین اسلام دی لوڑ نہیں او۔ اپنے باپ دا جیہڑا نہیں ادب کردا، اوہنوں دین اسلام دی لوڑ نہیں او۔ اوہدی زندگی جمیل کی زندگی اے، جیہدے سر اتے جیہدا پیو نہیں او۔ اوہدی زندگی جمیل کی زندگی اے، جیہدے سر اتے جیہدا پیو نہیں او۔ اس مصرعے نوں ایداں وی کہہ لیندے آں، اوہدی زندگی جمیل کی زندگی اے، راضی جیہدے اتے جیہدا پیو نہیں او۔ اوہدی زندگی جمیل کی زندگی اے، راضی جیہدے اتے جیہدا پیو نہیں۔ اللہ حافظ۔